अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल चाल है? ठीक ठाक हो? खैर खैरियत है जनाब। उम्मीद करो मेरे सारे दोस्त अच्छे सुन जनाब। मैं तो सीख साथ सुने दे सारे यूट्यूब चैनल विलेज व्लॉग जनाब। अस तैयार हो गए हैं तो अज मैंने अपने इलाके के शादी था रहने तो थोड़ी दिखाया भाई सारे इलाके का कि कल्चर है, लोग किमें रहांदे पैन की निज़ाम होंगे लोगों का कि मतलब जाते लोग सराइकी लोग अपने जो कल्चर है बहाल करें अस अज वैसू थोक लिखा सू जाते हम रेडी हो गए तो वजने अस शादी ते आज सारे इलाके रिश्तेदार शादी उस जगह ते सारे तकरीबन कोशिश होती है भी जो सारे इतों इलाके वाले लोग इन अपना जो शुगल मेला करें अपने दोस्तों भरावान की शादियाँ तो वहन तो लोग आते हैं। बहुत सारा शुगल होंगे तो अस वैसे उस साइड तो थोड़ा भी दिखा सूँ दोस्तों अस हम वहदे पे उस साइड से थोड़ा भी दिखाने
رواج ہوتا ہے تو سارے جڑے لوگ ہی جاتے دیہاتی مطلب جڑے چیچا سارا علاقہ ہے بکھر دے جاتے جڑے سارے مطلب راندے پھر سرائکی لوگ انہاں دا اپنا ہی کلچر ہے مطلب جس ٹائم اج مطلب 3 دن شادی رکھتے ہیں کوئی 2 دہاڑے رکھتے ہیں مطلب مہندی بات سیرا بندی بات ہوندی ہے برات تو سیرا بندی والی دیہڑ جڑا ہے تو بڑا شغل ہوندا ہے ہر کوئی بند داج کے ویندا ہے سیٹنگ بڑھا کے ویندا ہے تیار ہو کے ویندا ہے تے شغل میلہ ہوندا ہے مطلب اودے وچ جڑا ہے سارے کول جاتے ڈھول ہوندا ہے جڑا سرائکی ڈھول سڑے نے وہ ہوندا ہے تے نال جڑا ہے تے لوگ جاتے سارا سسٹم کریں نچدے گاندے پورا شغل ہوندا ہے تو مطلب ہر علاقے دا ہر صوبے دا ہر ملک دا ایک اپنا کلچر ہوندا ہے سارے ماشاءاللہ صوبہ پنجاب دے جڑے سرائکی لوگ انہاں دے پہن بکھر دے وچ خاص طور تے انہاں دے ڈائے تے اپنا ہی کلچر ہے سارا تے اساں وینے تے اس کلچر نو بحال کرنے شغل میلہ کرنے دوستاں بھراواں دی شادیاں تے وینے اسیں تے ساری اگر کوئی ہوندا بھراواں دی کوئی شادیاں ہوندی تے لوگ آندے مطلب اس چیز کو بڑا ہی زبردست طریقے نال بحال کیتا ہے تاکہ ملک دا نظام بھی ٹھیک رہے تو لوگ بھی خوش رہیں زندگی ہے زندگی موت دا نہیں پتہ انجوائے کرنا چاہیے ایسی جگہ تے رہنا چاہیے دوست بھراواں دی شادیاں انجوائے کرنا چاہیے تاکہ وہ بھی کل کو تھوڑی خوشیاں تے تھوڑی غمیاں تے آمن تے سارا سسٹم کریں کوشش کرنی چاہیے بھی اپنے جڑے دوست بھراواں دی شادی ہوندی ہے تو اتھے رہنا چاہیے اپنی خوشی نو بھی دوستاں دے نال خوشی کو ٹیسو تاں جڑا ہے تا زندگی چ کامیاب تھیندا انسان تو کوشش کرنی چاہیے بھی اپنی خوشی نو دوجیاں دی خوشی نال منسلک کرنا چاہیے اساں اج ویسوں اڈے تے دیکھنے دے نظام میرا روئے بھی تقریباً اساں وینے سیر بندی تے اساں وینے اتھے ون کے شغل میلہ کرنے کیونکہ سارے بھائی اور نشادی اسد بھائی اور نشادیاں تے وہ آیان پر میں کہ ہوئے تو اساں جڑا ہے تے وینے اس سائڈ تے انہاں دے دوست بھراواں دی شغل میلہ کرنے شادی انہاں دی لوگ بڑے خوش تھے کیونکہ اس چیز دا اللہ دی ذات سانوں تو واپس آ گئے ہیں تو بڑا ہی مزہ آیا تو امید کرتا ہوں سے ویڈیو اچھی لگی ہے اگر ساری ویڈیو اچھی لگی ہو تو سارے چینل سبسکرائب کرنا ہے نال ہی بیل آئیکن بٹن پریس کرنا ہے تاکہ اس طرح دی ہر نویں آنے والی ویڈیو تھوڑے تک پہنچتی رہے ٹھیک ہے دوستو انشاءاللہ ملتے ہیں نیکسٹ ویڈیو اللہ حافظ